تاریخی دن تاریخی جھوٹ بولیا گیا اور اکلانی مسیحی کو جلوس سڑک تے چڑھیا اور اس گلی وچوں نہ گزرنے دا اعلان کیتا گیا. اس سے جلوس وچوں 80 بندے 80 بندے ٹھٹی والی گلی چوں گزر کے اگر پھر اس گلی وچ آ کے مرحوم عابد دلالی دے گھر تے پتھر مار دے. اے سارے حملہ آور آئے جلوس قبرستان دے کول کھڑا سی. اے 80 بندے آئے حملہ کرن. اے میں دی یاد انہاں گھلیا کہ لیکن 300-400 بندہ جس لیڈر دی قیادت وچ نہ منزل تے جا سکے اس دی رہبری بھی سوچنا چاہیے. وہ 80 بندے جس وقت دارے کو تقریباً 70-80 بندے اے چھوٹی گلی وچ آ کے دارے کو تقریباً 70-80 بندے اے چھوٹی گلی وچ آ کے دارے کو تقریباً 70-80 بندے اے چھوٹی گلی وچ آ کے جتھے جلوس نہیں آیا ہزار بار چھوٹا اے بندہ جڑا لے کے ملاد دا جلوس اس اکلانی گلی چ گزریا ساڈے گھر والی نہیں او جلوس قبرستانی سائڈ تو گزریا ہے. اے 70-80 بلوائی آئے جڑے بکواس کر رہے سن گالی کر رہے سن اور مقدس دن آ کے مکان تے پتھر مار رہے سن اور انہاں جڑا کے انہاں نے کسی ہٹایا ہے کو تو اس جلوس تے حملہ کیتا ہے وہ تے جھوٹے ہونے چ پیچھے کیڑا شک رہنا. اے گل سارے لوگ ذہن چ رکھو ملاد دا جلوس بکی شریف وچ کسی دی بجال نہیں کہ ملاد دے جلوس نو روکے اور اس تے پتھر مارے. اے اپنا عیب چھپانے واسطے جلوس دی قیادت چاہندے ہیں اور پھر اے سب کچھ کر کے بریلی شریف والے فتوے تو بچنا چاہندے ہیں. ساڈے کول ویڈیو موجود ہے جہد 70-80 بندہ ٹھٹی وچ داخل ہوندا آ رہا ہے جلوس ہوتی ہے ایک ہی لینا آ رہا ہے. اس وقت پولیس نے وعدہ کیتا ہے اسی اس گلی چ نہیں گزران گے تو وعدہ کر کے پھر یہ بندے کی ایتھے لینا آیا اور پھر اس سے ہر چھوٹے بڑے عالم دین کولو اگو جھوٹ بلوایا جا رہا ہے کہ جی ملاد دے جلوس تے حملہ ہو گیا ملاد دے جلوس تے حملہ ہو گیا. نہیں ساڈے گھر محفل ملاد تے حملہ کیتا کے اینا بلوائیاں نے اور اندے جھوٹے سرپرستاں نے اور انہاں نے آ کے تے پتھر مارے اور اگے دفاعی طور تے انہاں کسی پیچھے ہٹایا یا خود پولیس پہنچ گئی. او یہ نیا معاملہ ہے لیکن اے تے جلوس ہے ہی نہیں آئے حملہ جلوس اس وقت ویڈیو موجود ہے گزر رہا سی اکلانے دارے دے سامنے قبرستان لگیا جا رہا سی اور یہ پچھلی گلی چ پہ کے آ کے نا اتنی بڑی یعنی او بدلے لے. اور میں بھی آخنا کہ محمد آصف جلالی تے اپنے پیر دے کول پہنچ گئے حضرت حافظ الحدیث رحمت اللہ علیہ دے ہاتھ وچ ہاتھ دتا اور حضرت پیر مدر قیوم صاحب دے نال کندھے نال کندھا ملا کے پیرا دتا. اج دا کے دسیا ہوے گا آصف جلالی نے کہ تہاڈے پچھلے آ میرے تے جھوٹی ایف آئی آر کروائی ہے تے میں جنازے وچ وہ ایف آئی آر لے کے تہاڈے کول آیا. میرا بھائی جھوٹی ایف آئی آر کٹی ہوئی انہوں نے ایک پیشی بھگت کے وہ دنیا تو گئے نے اور ایک قیامت والے دن نکھیڑے ہو سن کہ جڑے اپنے دادا اور اپنے باپ اتنے با وفا مریداں نال اے سلوک کرن کہ اپنی جان دی نہ دی ٹھاٹ پاٹ بچانے واسطے ایڈے ایڈے جھوٹ بول کے اور ایک جڑا بندہ دل دا مریض گھر چار بھائی کے بیٹھے ہے او سے ایف آئی آر کٹوا دے اور پھر مسلسل اس جھوٹ دی گردان کرن. انہاں لوگاں کیڑے لفظاں نال تابع کیتا جا